بڑا منگے دوئی منگوین ایندے کلو منگوین اوندے کلو منگوین کہ اساں خود بھی منگن دعا قبول ہی نہیں تھی دی پر بعض لوگ تا ایک کفر جملہ بھی آدھن کہ اللہ تا ساری سنتا ہی نہیں استغفر اللہ اللہ سمیع ہے اللہ بصیر ہے اللہ دیکھڑ والا ہے اللہ سنن والا ہے اے جملہ آکھڑ کہ اللہ تا ساری سنتا نہیں اے غلط جملہ ہے اے نہیں آکھنا چاہیے دا اور اج تو پہلے اگر کہیں نے ایویں آکھے تو رب دی بارگاہ وچ توبہ کرے کیونکہ اللہ تا سمیع ہے اللہ تا سنن والا ہے اللہ تا او ذات ہے کہ دل دے وچ تیرا خیال گزر دے او کوئی جان دے بے شک جان دے بے شک او کوئی او کریم ذات جان دی ہے ہاں او اون دی مرضی سنتا بھی ہے دیکھا بھی ہے پتہ بھی ہے اون دی مرضی ہے اون دی مشیت ہے کہ وہ قبول کرے یا نہ کرے بے شک دعا آپا منگنی ہے اگر دنیا دے وچ کوئی دعا قبول نہیں تھی دی تا اون دے وچ گھبراون دی ضرورت کیا نہیں حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ دعا جی دی قبول نہیں تھی دی تو او ترے چیزاں ضرور مل دے دعا جڑا بندہ منگ دے کو ترے چیزاں ضرور مل دیں یا تا پہلے جڑا کو جو منگ دے او کو عطا کر دیتا ہے یا اگر جیڑی شے او رب دی بارگاہ وچ منگ دے او اون دے واسطے بہتر کہنی ہوندی اون دے بدلے اللہ تعالی اون دا کوئی بڑی دکھ تے تکلیف پریشانی دور کر جڑا کول منگ دے او نہیں دیندا لیکن اون دے بدلے وچ اونے نعم البدل وچ اللہ اون دی مشکل ٹال دے یا کوئی بیا مسئلہ اللہ حل کر دے اور اگر مسئلہ بھی حل نہیں تھیدا تے جیڑی سے رب کلو منگی ہے او بھی نہیں ملدی اگوں تول او دعا اون دے واسطے قیامت والے دی واسطے رکھ دیتی اور کل بروز قیامت جیڑے ویلے اساں رب دی بارگاہ وچ حاضر تھیسوں تے جیڑے دنیا دے وچ اساں دعائی منگیا ہن او قبول کہنا تھیا ہن تے کل بروز قیامت او دعائی دا اتنا اجر دیتا ویسی اتنا اجر دیتا ویسی کہ اساں حیران تھی ویسوں اور اے التجا کرے سوں کہ مولا کاش دنیا دے وچ ساری کوئی دعا بھی قبول نہ تھی اتنا اجر سبحان اللہ بے شک اچھا بسا اوقات اللہ دیون چاہ دے اور ان دے بے بہا خزانے نو دیدا بھی پہ لیکن ساکو منگن دا ڈھنگ نہیں آیا ساکو منگن دا ڈھنگ نہیں آیا بعض اوقات ایسا لفظہ کو رٹی ودے ہونے جی میں آپ جمعے دے بعد دعا منگسو سے اے دے او دے رٹے کھڑے اللہ منگی میں نے خیال بے پاسے تے زبان بے پاسے زبان تا چل دی پئی الفاظ نکل دے پر بڑے ترتیب نال لیکن خیالات بے پاسے ای دعا نہ منگو بلکہ جیرے لے منگو دعا دے ادا بھی چوئے کہ جیرا کچھ منگ دے پے وے اون دے پاسے خیال بھی ہوئے جیدو کلو منگ دے پے وے اون دا خیال بھی ہو جیرے لے زبان تے خیال ہک تھی ویسن بل او دعا رب دی بارگاہ وچ قبول تھی خیال بے پاسے ہوندے سے منگ دا بے کچھ بھی عربی وچ دعا منگ دے پے تے عربی دے الفاظ رٹے ہوئے لیکن ان دے ترجمے دا پتہ کیا نہیں کہ منگ دے کیا پہ بس ہی مولوی صاحب یا دعا منگ دیں اساں بھی یاد کر کے دیے وہ بھائی یاد تا کر کے دیے کم از کم دا ترجمہ تا پڑھ گلو کہ ان دا مطلب کیا ہے ان دا مفہوم کیا ہے رب دی بارگاہ چ منگ دے کیا پہ زبان تے تا جاری ہے لیکن دل وچ پتہ کہ نہیں دماغ وچ پتہ کہ نہیں کہ کیا منگ دے تہی واسطے جیڑی دعا بھی منگو ضروری نہیں عربی وچ منگو اپنی بولی وچ مانگی نو یار اے تا پتہ ہو سی کہ کیا منگدا پی دل دماغ تا ہکو ہو سی نا جیڑا کچھ منگ دے پے او ساکو بھی پتہ ہو سی کہ رب دی بارگاہ وچ کیا عرض کریا پیا پر تھوڑا رومن والی شکل بڑھاؤ ول دی بارگاہ وچ جھک دے اکھی کو جھکا دے عاجزی دے نال انکساری دے نال دعا منگو ول دیکھو قبول تھی دی یا نہیں تھی سبحان اللہ لیکن ساکو منگن دا ڈھنگ بے شک منگن دا ڈھنگ نہیں ساکو نہیں آیا